آتے ہیں بے حد حساب حمد و ثنا رب ذوالجلال بابرکت ذات علی کرو حضرت و سلام ہادی عالم صلی اللہ علیہ وسلم نے درجہ تسلی بے شکر گزار اس خالق کائنات دیاں کہ جس رب ذوالجلال نے سر جمعۃ المبارک نماز واسطے جمع فرمایا۔ اللہ پاک تمام مسلمان بھائیوں دوستوں بزرگوں ساتھیوں اللہ پاک جنہوں نے اللہ پاک نے صحت و تندرستی عطا فرمائی اس گھر میں جان کی توفیق نصیب فرمائے۔ اللہ پاک سانو پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے معراج کے حوالے دے نال کچھ بیان سنن کی توفیق نصیب فرمائے۔ تو آج کا بیان انشاءاللہ مسیز پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی معراج کے حوالے دے نال اللہ پاک تو دعا کرنے ہاں کہ اللہ پاک سانو حق دے سچ بیان کرنے کی توفیق نصیب فرمائے۔ تو میں تساں دے سامنے 15ویں پارے دی سورہ مبارکہ سورہ بنی اسرائیل جن دے وچ اللہ پاک نے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو آسماناں دی سیر کروائی۔ اس آیت مبارکہ تو انشاءاللہ اسے شروع کر رہے ہیں کہ اللہ پاک نے فرمایا کہ سبحان الذی اسری بعبدہ، کہ پاک ہے وہ ذات کہ جس نے اپنے بندے نو سیر کرائی لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، کہ مسجد حرام و مسجد اقصی تک سیر کرائی۔ اقصی الذی بارکنا حولہ، جن دے ارد گرد اللہ پاک نے جس مسجد اقصی دے ارد گرد اللہ پاک نے برکتاں رکھیاں نے اس مسجد دی بھی سیر کرائی۔ لنُرِیَہُ مِنْ آیاتنا، تاکہ اللہ پاک اپنی نشانیاں اپنی آیتیں دکھائے۔ انہ هو السمیع البصیر، بے شک وہ سننے والا بھی ہے اور دیکھنے والا بھی ہے۔ اللہ پاک نے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دے واسطے، انہاں دی عظمت دے واسطے اور انہاں دی فضیلت دے واسطے اللہ پاک نے یہ آیت مبارکہ رکھیاں تاکہ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی جیڑی بلند و بالا شان ہے ان دے تذکرے ہر آن والا کوئی بھی ہوئے دنیا تک اینا آیت مبارکہ نو پڑھ کے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان بیان کرتا رہے، انہوں نے تذکرے کرتا رہے۔ اللہ پاک نے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عزت اور عظمت دے بارے چے ایک قرآن پاک دی آیت مبارکہ اور جنہ دے اندر بے شمار مفہوم مخفی ہے۔ اللہ پاک کی دعا ہے کہ اللہ پاک سنو یہ تمام دے تمام مفاہیم نو جانن دی اللہ پاک توفیق نصیب فرمائے۔ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا اس دنیا کے اندر آنا بھی ایک عجوبہ ہے اور پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا معراج دے اوتے جانا بھی ایک عجوبہ ہے۔ کل کائنات دے مسلمان اس گل نو تسلیم کردے نے، باقی دوسرے اس گل دے اندر بڑی حیرانگی محسوس کردے نے، لیکن اللہ پاک نے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو لمحہ بھر دے اندر کل کائنات کا نظارہ دکھایا، جنت دوزخ دے حال احوال اللہ پاک نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ملاقات عرشہ تے بیٹھ کے فرمائی، کیونکہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ پاک تو التجا کرتے ہیں یا باری تعالیٰ میں تواڈے رخ دیکھن دی، تواڈا چہرہ مبارک نو دیکھن دی میرا ذوق اور شوق ہے، لیکن اللہ پاک نے ارشاد فرمایا لن ترانی یا موسیٰ، کہ موسیٰ میرا چہرہ تو نہیں دیکھ سکتا۔ کیوں کہ اللہ پاک نے اپنا چہرہ بکھان واسطے اللہ پاک نے اپنا محبوب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا انتخاب فرمایا۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس وہ ذات ہے کہ جس نو اللہ پاک نے اپنا دیدار کرایا اور کوئی نبی پیغمبر کوئی ایسا نہیں آیا جس کو آپ نے دیدار کرایا ہوئے۔ اے شرف اللہ پاک نے اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم کو عطا فرمایا۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے جدوں یہ آیت مبارکہ آئیاں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے سیر دے واسطے اللہ پاک نے جنت دے اندروں نورانی فرشتیاں دی ایک بہت بڑی جماعت حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام دے نال گلی، جنہ دے اندر کئی موضوعات دے اندر آتا ہے کہ وہ 50,000 دے قریب سی، اور کئی جگہ تے آتا ہے کہ پیارے جبریل امین علیہ الصلوۃ والسلام دے نال 70,000 فرشتے سی، میکائیل علیہ الصلوۃ والسلام دے نال 70,000 فرشتے سی، اور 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 70,000 فرشتے سی،
تمام جتنے بھی فرشتے آئے مقدس فرشتے جڑے 4 سی ساڑھے میکائیل اسرائیل اسرافیل ان سارے دے 70 ہزار تعداد دے نال انہاں دی اس دنیا دے اوتے آمد ہوئی. انہاں دے سردار جبریل امین علیہ السلام انہاں نوں لے کے آئے کس گلوں تاکہ پیارے آقا علیہ السلام دا صحیح طریقے دے نال اکرام ہو سکے. پیارے آقا علیہ السلام اس وقت 27 رجب المرجب دی رات ام الحنین حضرت ابو طالب رضی اللہ تعالی عنہ کی بیٹی ام ہانی رضی اللہ تعالی عنہا اور حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ جڑی سی سگے ہمشیرہ انہاں دے گھر آپ تشریف فرما سی. لیکن اللہ پاک نو ملاقات دا اور پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ملن دا جدو شوق انتہا تے پہنچا تے اللہ پاک نے یہ پیاری جماعت جڑی سی حضرت جبریل امین علیہ السلام دے نال گلی. تو حضرت جبریل امین علیہ السلام نے عرض کی یا باری تعالیٰ تیرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو لیان دے واسطے اسی کیڑی چیز انتخاب کریے کہ جن دے اوتے سوار کر کے اسی لے کے آئیے. تے اللہ پاک نے ارشاد فرمایا جبریل امین کہ توڑے واسطے جنت دے اندر اللہ پاک نے سواریاں دا انتظام کیتا اور انہاں دے وچ برق رو رفتار براق سی جنہاں دی تعداد تقریباً 70,000 دے قریب سی. اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے انہاں براقاں دے وچ ایک براق دا انتخاب کرنا سی. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے وہ براق میں پھر کوئی آلہ ہونا سی. حضرت جبریل امین علیہ السلام نے عرض کی یا باری تعالیٰ کہ ایک تو چڑھ کے ایک براق نظر آتا ہے سب دا حسن و جمال علیحدہ سب دی برق و رفتار علیحدہ اور سب دے اتنے جدو نظر ڈالی جاتی ہے تو انہوں دے اندر ایک علیحدہ ہی جوش نظر آتا ہے اور سارے دے سارے اس اشتیاق اور شوق دے اندر نے کہ اسی پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی سواری بنیے. جدو سارے نے دیکھا کہ حضرت جبریل امین علیہ السلام نو ارشاد ہویا کہ میرے پیارے جبریل اینا سارے براقاں دے وچوں اس براق دی طرف تو نظر ڈال کہ جیڑا براق پیارے آقا علیہ السلام دے غم دے اندر باقی اشتیاق اور شوق دے اندر جوش دے اندر نے لیکن اس دی طرف نظر ڈال جڑا صرف اپنی عاجزی اور اپنے ماڑے پن نو لے کے پیارے آقا علیہ السلام دی سواری بنن دے واسطے تیار ہے. پیارے آقا علیہ السلام دی سواری دے واسطے جدو انتخاب ہویا حضرت جبریل امین علیہ السلام نے جناب اوتے جا کے دیکھیا تے او براق جڑا سی پیارے آقا علیہ السلام دے غم اور فراق دے اندر آنسو بہا رہا سی اور دل دے اندر حسرت زدہ سی کہ شاید کہ ساڑی باری نہ آئے. لیکن جدو انہاں نوں روندیا ویکھیا تے پیارے آقا علیہ السلام دی سواری دے واسطے انہاں دا انتخاب ہویا. اللہ پاک دی طرف آواز آئی اے جبریلا اے فرمان پیا آندا ہے میرے نبی لے وہ براق لے جا جڑا نکر نیر وہاندا ہے. پیارے آقا علیہ السلام دے واسطے جدوں اے سواری دا انتخاب ہویا تے پیارے آقا علیہ السلام دی اے سواری جڑی سی بڑی نخر و نازے دے نال بڑی آسی دے نال پیارے آقا علیہ السلام دی محبت دے نال تڑپ گئی. کیوں انہیں جدو اپنے ماڑا پن ویکھیا تے دل دے اندر گمان کیتا کہ میری کی مجال ہے کہ میں پیارے آقا علیہ السلام دے واسطے مینوں انتخاب کیتا. لیکن پیارے آقا علیہ السلام نے اس سواری دا انتخاب کیتا اور کیوں کیتا یہ دے اندر اللہ پاک نے ایک راز مخفی رکھی ہے. میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا سے اللہم احیینی مسکینا اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دعا منگ دے سی اور آرزو کر دے سی اللہم احیینی مسکینا وَأَمِتْنِي مِسْكِينًا وَحْشُرْنِي فِي زُمَرَةِ الْمَسَاكِينِ. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم آرزو رکھ
کرتے سی رب تو دعاواں منگدے سی کہ اللہ پاک اگر تو مینوں زندگی اور حیاتی عطا فرمائے تے مسکین تے ماڑیاں دے اندر انہاں آزیاں رکھن والیاں دے اندر فرمائی. پھر پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا منگی میرے ربا حیاتی دے وچ انہاں دے وچ دے جڑے غریب تے مسکین ہون. پھر فرمایا کہ میرے باری تعالیٰ اگر وَأَمِتْنِي مِسْكِينًا میرے موت بھی آئے تے میں مسکینہ دے اندر بیٹھا ہوا. پھر رب تو عرض کرتے نے وَاشُرْنِي فِي زُمَرَةِ الْمَسَاكِينَ. پھر رب تو دعا کرتے رہے باری تعالیٰ جدو حشر دا میدان لگے تے مینوں ماڑیاں دے اندر اٹھاویں. جدو پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی ہے دعا آئی میرے رب نے ویکھیا میرا محبوب تا ماڑیاں نو پسند کردا ہے. جدو ماڑیاں نو پسند کردا ہے تے او نکرے نیر بہان والا او براق جیس براق نو کوئی بھی پسند نہیں کردا سی لیکن میرے رب دی طرفوں جبریل نو حکم آ گیا میرا محبوب جدو ماڑیاں نو پسند کردا ہے تے تسی او براق لے کے جاؤ جڑا اج ماڑا بن کے بیٹھا ہے. سبحان اللہ. السلام علیکم. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ماڑیاں دا مان ودایا ہے غریباں مسکیناں دے اوتے ہاتھ رکھے ہے. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بھی دعا کردے مسکیناں تے غریباں دے واسطے ضرور دعا کردے. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور جدوں تحفے آندے تے سب تو پہلو غریب مسکین تے بیواواں نو سب تو پہلو نواز دے. اس تو بعد امیراں دی واری آندی. پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں اپنے اصول جاری رکھے نے اس رب ذوالجلال نو اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی اے عادت شریفہ دا خیال بھی رکھے ہے. سبحان اللہ. کہ راہ دسیا اصولاں دا ہو راہ دسیا اصولاں دا او بیندا چٹائی تے سردار رسولاں دا او بیندا چٹائی تے سردار رسولاں دا. اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے انتخاب اس براق دا ہویا جڑا اپنے آپ نو ماڑا بنا کے بیٹھا سی. اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے اس برکرو رفتار تیز والا او براق پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے واسطے منتخب ہو کے آ گیا. لیکن جدو جبریل امین علیہ الصلوۃ والسلام اپنے ملائکہ دی پوری جماعت نو لے کے جدو ام ہانی دے گھر پہنچے نے آپ نے ویکھیا کہ وہ اس رات آرام دے اندر نے پیارے رب تو عرض گزار کرتے نے. جبریل امین کہتے نے یا باری تعالیٰ تیرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم جگان دا ڈھنگ تے طریقہ سانو کوئی نہیں کتے بے ادبی نہ ہو جاوے. یا رب ذوالجلال کچھ ایسا حکم فرماؤ کہ اسی ایس پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم جگائیے تے سنن ناراض نہ ہو جاوے. سبحان اللہ. انہوں نے طریقہ رب ذوالجلال تو پوچھا کہ ہمارے تعالیٰ ہن ساڈے واسطے کی حکم ہے کہ اسی کی کریے. تو اللہ پاک کی طرف حکم آیا کہ یا جبریل قبل قدمیہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے جبریل امین نو حکم ہویا تو اپنے کافوری لبا دے نال اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے تلویاں تو شروع کر. جدو تو چٹنا شروع کرے گا تے میرا محبوب جاگ جائے گا. سبحان اللہ. اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم ہونے اس طرح دے اندر نے لیکن ایک بہت بڑی جماعت ہزاراں دی
تعداد دے اندر اور جنہ دے وچ میرے رب دے او عظیم فرشتے بھی جڑے 4 مقدس فرشتے نے او بھی تشریف فرما نے جبریل تشریف فرما اسرافیل تشریف فرما اسرائیل تشریف فرما میکائیل تشریف فرما پھر انہاں دی ہزاراں دی تعداد دے اندر انہاں دے جڑے نچلے طبقے دے سی او تمام دے تمام مقرب فرشتے ایتھے موجود نے اللہ دی پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے رخ انور نو بھی دیکھ رہے نے میرے آقا دی استراحت دے انداز نو بھی دیکھ رہے نے سبحان اللہ پیارے کریم آقا علیہ الصلوۃ والسلام نو جگان دے واسطے جدو رب نے حکم فرمایا یا جبریل قبل قدمیہ فرمایا کہ تو میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدماں دی تو بوسہ لینا شروع کر جدو بوسہ لیا گیا اوے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام کی کہتے نے فرما دے کہ نہ جنت نہ ہو جنت کی گلیوں میں دیکھا ہو نہ جنت کی گلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا اللہ دی پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم جدو اپنے آرام تو کھڑے ہوندے نے رب دی طرف حکم ہویا حضرت جبریل امین علیہ السلام نے پیغام سنایا فرمایا ان اللہ اشتاق لقائک یا رسول اللہ جبریل نے فرمایا اے میرے محبوب اللہ پاک تیرے ملن دا شوق رکھ دے نے اللہ پاک تیرے نال ملاقات کرنا چاہتے نے ایتے قابل غور گل ہے او جن دے شوق دے واسطے رب ذوالجلال دی ملاقات دے واسطے حضرت موسیٰ علیہ السلام کوئی طور دے چکر لا دے رہے لیکن جواب اے ہویا لن ترانی یا موسیٰ حکم ہویا اے موسیٰ میری تو زیارت نہیں کر سکتا کیوں کس لیے نہیں کر سکتا کوئی بھی آن والا 1,24,000 پیغمبر نبی رسول آئے کسی نے اپنا دیدار نہیں کروایا اور دیدار بھی مخصوص فرمایا پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے اللہ دی پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا دیدار کرن دے واسطے اور رب شوق رکھ دے میرے بھائیو دوستو پیارے آقا علیہ السلام دا دیدار کرن دے واسطے ہر مسلمان متمنی بن کے بیٹھا شوق رکھ کے بیٹھا لیکن بڑی قابل قدر ہو انسان ہے بڑی قسمت والا اور بڑے مقدر والا ہو انسان ہے جیس نو پیارے آقا علیہ السلام دی زیارت دا شرف حاصل ہو جائے سبحان اللہ میرے کریم آقا علیہ السلام نے بھی ارشاد فرمایا او جیس نو میری زیارت خواب میں اندر ہو جائے او سمجھ لے خواب دے اندر نہیں ہوئی اس بندے نے میں نو ظاہرن دیکھ لیا ہے میرے بھائیو دوستو اللہ پاک دا جدو شوق دی گل آئی فرمایا میں تیار ہاں اس رب ذوالجلال دی ملاقات دے واسطے جڑا عرشہ دے اوتے بیٹھ کے میرے واسطے اتنا اہتمام فرمایا ہے اے جبریل امین علیہ السلام میں بھی شوق رکھنا کہ اس رب ذوالجلال نو جس نو حضرت موسیٰ علیہ السلام دے دیکھن دے واسطے تاب رکھ دے سی لیکن اللہ نے دیکھیا نہیں یا جبریل امین میں بھی تواڈے نال چلن دے واسطے تیار ہوں میں بھی انہاں ہی شوق رکھنا جتنا رب ذوالجلال میرے نال ملن دا شوق رکھ دے سبحان اللہ حضرت جبریل امین علیہ السلام اپنے فرشتیاں دے نال جدو جناب آپ نے براق دے بٹھایا تے مسجد اقصی تو کتے گئے مسجد حرام تو کتے گئے المسجد الاقصی الذی بارکنا حولہ تے اس برکتاں والی جگہ دے اتے گئے جنوں اقصی کہتے ہیں جنوں
اقصا کتے جتھے اج بیت المقدس فلسطین دے اندر اللہ پاک نے وہ بہترین جگہ بنائی، لیکن وہ برکت والی کیوں بنی؟ اس دے اندر بھی ساڑھے واسطے غور و فکر دی گل ہے۔ اللہ پاک نے جتھے بھی اللہ پاک نے ولیاء اولیاء انبیاء دی جتھے قبراں دا گہوارہ بنایا ہوئے، اللہ پاک نے اس کو ریاض الجنہ کہہ دیتے ہیں۔ کیا کہتے ہیں؟ اور جنت دے باغ نے، جنت دے باغ نے، اور جتھے انبیاء دی قبراں جنہ دے گرد اور مسجد اقصا وہ ہے جتھے بہت سارے انبیاء دی جڑا قبراں سی انہاں دا وجود سی۔ اس گلوں اللہ پاک نے ارشاد فرمایا کہ ان دے ارد گرد اللہ پاک نے برکتوں والا ماحول رکھا ہے، لِنُرِيَهُ من آیاتنا، تاکہ میں اپنی نشانیاں دکھاواں، انہو هو السمیع البصیر، بے شک وہ سنن والا اور ویکھن والا ہے۔ میرے محبوب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی اے منظر ضروری دکھانا سی تاکہ پتہ چل جائے کہ میرے کریم آقا علیہ السلام دی شان کیسی ہے۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ان اللہ ان الارض لا تاکل الاجساد الانبیاء، اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، او زمینہ انبیاء دے جسماں نو نکاں دیاں، اور جسماں نو انبیاء دے اجسام نو نکاں دیاں، اللہ پاک انہاں دے جسماں نو بھی صحیح سلامت رکھدا ہے۔ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، رأیت موسیٰ یصلی فی قبرہ، فرمایا میں موسیٰ علیہ السلام نو اپنی قبر دے اندر دیکھیا کہ وہ نماز ادا کر رہے۔ سبحان اللہ۔ کی فرمایا؟ اے منظر احوال اللہ کے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے انبیاء نے بھی دیکھے، وہ بیان بھی فرمائے کہ آپ نے دیکھا حضرت موسیٰ علیہ السلام اپنی نماز جڑی ہے وہ قبر دے اندر ادا کر رہے ہیں۔ ہن پیار اس تو نقطہ سانو پتہ چلتا ہے کہ حضرت موسیٰ علیہ السلام گزرے کتنے دن ہوئے، کتنا لمبا چوڑا عرصہ دراز ہو اس قبر دے اندر نے، لیکن پھر بھی کیے اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں نے دیکھ رہے ہیں کہ وہ نماز بھی ادا کر رہے ہیں۔ لیکن اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس کو بعد جدو مسجد اقصا دے اندر پہنچ دے حضرت موسیٰ علیہ السلام اتنے بھی تشریف فرمانے، لیکن اس کو بعد جدو چھٹے آسمان دے کہنے اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیکھا کہ کلیم اللہ ایتے چھٹے آسمان دے بھی موجود ہیں۔ سبحان اللہ۔ میرے کریم آقا علیہ السلام نو مردہ کہن والیاں نو ذرا غور و فکر دے ناخن لینے چاہیے نے، جدو حضرت موسیٰ علیہ السلام اپنی کتنی جگہ دے ہوتے موجود نے، میرے کریم آقا علیہ السلام نے اپنی زندہ جوید اکھاں دے نال انہاں نو دیکھیا۔ پیارے آقا علیہ السلام جڑا تاجدار انبیاء اس نے اس گل دے اوتے اعتراض نہیں کیتا۔ میرے بھائیو دوستو، اج 14ویں صدی تے آن والا او مسلمان جڑا اپنے آپ مسلمان کہندا ہے، میرے پیارے آقا علیہ السلام دے زندہ ہون دے اوتے جدوں گل کرے تے پھر سانو امام احمد رضا خان بریلوی دی گل دے اوتے غور و فکر کرنا چاہیے، جن نے کہا کہ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے، جو تو کہ تجھ کو مردہ وہ مردہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، برستا نہیں دیکھ کر ابر رحمت، بدوں پر بھی برسا دے برسانے والے،
او چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا ایک پیارا صحابی حضرت سعید بن مسیب رضی اللہ تعالی عنہ کی ہویا جب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا گھراؤ کیتا خانہ کعبہ دے اندر اور مدینہ پاک دے سیل دے اندر انہاں نے گھوڑے لیا کے دوڑائے۔ پیارے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا اے پیارا صحابی اپنے آپ نے ایک پاگل تے مجنون بنا کے پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے روضہ اطہر دے نال جا کے لگ گیا۔ اوے جماعت دی نماز اس یزید دے بنائے ہوئے بھیجے ہوئے امام دے پیچھے آپ نے پڑھنا گوارا نہیں کیتیاں، 3 دن تک مسلمانوں نے نماز بھی ادا نہیں کیتیاں، 3 دن تک 3 دن۔ اے سعید بن مسیب رضی اللہ تعالی عنہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا سچا عاشق مسجد دے اندر جڑی او روضہ انور دے اندر پیارے آقا علیہ الصلوۃ والسلام جتھے موجود سی اس قبر اطہر دے نال اپنے آپ نو لگا کے بیٹھ گئے نے۔ اوے کی دیکھ دے نے اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اس روضہ اطہر دے اندروں ظہر دی جدو نماز دا وقت آندا ہے، اے سعید بن مسیب رضی اللہ تعالی عنہ دعا کر دینے یا باری تعالی اسی ہن نماز پڑھیے تے کندے پیچھے پڑھیے، ہن امام ساڈا یزید دا آ گیا سی، یزیدیاں دے پیچھے نماز نہیں ادا کر دے۔ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے روضہ اطہر دے اندروں اذان دی آواز آئی ہے، اذان تو بعد قامت دی اذان آئی ہے اور قامت تو بعد اس تو بعد تلاوت شروع ہوئی ہے۔ سعید بن مسیب رضی اللہ تعالی عنہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا سچا عاشق کہندا ہے میں اپنی انہاں کناں نال پیارے آقا علیہ الصلوۃ والسلام دی تلاوت سنی انہاں دے پیچھے میں نماز ادا کیتی۔ سبحان اللہ۔ اسی کہندے کہ جناب انج ہو گیا تے انج ہو گیا، لیکن نہیں، پیارے آقا علیہ الصلوۃ والسلام اپنی قبر اطہر دے اندر اللہ پاک نے انہاں نو اے سعید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ اے پکا اتھینٹک پیارے آقا علیہ الصلوۃ والسلام دا سچا عاشق رسول انہاں دی گلاں دے اوتے بھی ساڈا اعتبار نہ ہوئے، پھر میرے بھائیو دوستو پھر مسلمانی دے اسی تقاضے صحیح طریقے دے نال اسی پورا کرنے والے نہیں، لیکن اگر اسی سچے مسلمان ہاں تے سعید بن مسیب رضی اللہ تعالیٰ عنہ دی گل دے اوتے سانو اعتقاد کرنا چاہیے۔ کیوں اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اصحابک النجوم اقتدیتم فاہتدیتم، فرمایا میرے صحابہ ستاریاں دی مانند نے، جڑا میرے انہاں ستاریاں دی اقتدا کردا جائے گا اللہ پاک ہدایت دے فیصلے عطا کردا جائے گا۔ سبحان اللہ۔ جے اسی صحابہ دی گل نہیں مننی تے پھر اسی کدی مننی ہے؟ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے نال عشق محبت کرنے والے میرے بھائی دوستو ایک قصہ معراج شریف دا قصہ جڑا ہے ان دے اندر بے شمار اللہ پاک نے ساڑھے واسطے رہنمائی رکھی ہے، دین ہے کی چیز اور دین دی محبتہ کی نے، اور اللہ پاک نے ان دے اندر ساڑھے واسطے کی کچھ رکھا ہے میرے بھائی دوستو۔ جس طرح اسی ایک قصہ طویل کرتے جاؤں گے انشاءاللہ العزیز رموز و اوقاف ساڑھے واسطے بات دے جائیں گے۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم جدو اے فرشتیاں دی بہت بڑی جماعت لے کے مسجد اقصی دے سین دے اندر پہنچ دیے، پیارے آقا علیہ السلام دے کے حیران ہو جاندے نے۔ حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت